المدینۃ حرم المدینۃ حرم اے مدینہ میں انہوں حرم قرار دینا اے مدینہ میں انہوں حرم ٹھہرانا مولانا فرماندے نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے واوا خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں کنداں دسن مدینے دیاں مکہ تو مدینہ سفر کرنے والے حاجیوں تے عمرہ کرنے والے ہو جدوں بس دے وچ بیٹھے یا اج کل ٹرین دے وچ بیٹھے مدینہ پاک دی حدود دے وچ داخل ہوئی ہے زبان تو خدا دی قسم درود پاک دے ترانے جاری ہو جاندے نے تے اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے بابا سمسام نے بھی اپنی محبت والا کیمرہ فٹ کیتا آندے نے او جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ منجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے مدینہ طیبہ چلے جاؤ مسجد نبوی پاک دے وچ چلے جاؤ مسجد نبوی پاک دے وچ ایک نماز دے پاروں 1000 نماز دا ثواب ملدا جے تے میرے پیغمبر دے نال پیار کرنے والے نبی پاک دے امتی پھر نماز پڑھ دینے تے تڑپ دینے ترس دینے اللہ کیڑا ویلا آئے گا جدوں سنہریاں چالیاں روضہ پاک دے قریب جاواں گے تے اس طرح انہاں چالیاں تے لکھیا ہوندا ہونا السلام علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایتھے آ کے آمینہ دلال تے درود پاک پڑھو تے جدوں روضہ پاک تے انسان پہنچدا ہے تے دلی دل دے وچ سوچدا ہے کتے میں فقیر غریب کتے آمینہ دلال عظمتاں والے میرے آقا کتے بلند